پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت دے زیر تسلط جموں کشمیر بچ جاری تحریک آزادی کشمیر اتھے دے شہیداں دی بیش بہا اور لازوال قربانیاں دی بدولت حصول مقصد دی طرف گامزن ہے۔ اس لو رنگ تحریک بچ کشمیر دے ہر طبقہ، ہر قوم تے ہر علاقے دے نوجواناں، بزرگاں، بچیاں اور کڑیاں سن اپنا لو پیش کیتا ہے۔ کشمیر دے غیور آزادی پسند عوام اپنے موسنا دی قربانیاں کو کسی بھی صورت وچ فراموش نہ کر سکن، جنہاں سن اپنے لو نال جڑا دیا بھالیا ہے وہ ہمیشہ فروزاں رہسی۔ کشمیر دے شہیداں سن قوم دے کل واسطے اپنا آج قربان کر کے پوری دنیا کو یہ دس دیتا کہ آزادی پسند لوگ مر ہکدین، مٹ ہکدین، لیکن اپنے پاک مشن ہوتے کسی بھی صورت وچ کمپرومائز نہیں کر سکتے۔ بھارتی غاصب حکومت سن 96,000 تھی زیادہ لوگوں کو اپنا حق کے خود ارادیت مانگنا دی پاداش بھی شہید کر دیتا، 7,000 تھی زیادہ لوگوں کو دوران حراست لاپتہ کیتا، ارباں ڈالر املاک دی تباہی اور عزتاں دی پامالی دے باوجود بھارت کشمیری عوام دے عزم و ہمت کو توڑنا وچ ناکام ہو گیا ہے۔ شہیداں دی عظیم قربانی پوری کشمیری ملت واسطے ایک عظیم اثاثہ ہے۔ وہ کسی بھی صورت وچ انہاں دے لو کو رائے گاں نہ جان دے سن اور نہ ہی کسی کو انہاں دے لو دے نال غداری کرنا دی اجازت دے سن۔ کشمیری شہیداں دی قربانیاں سن تحریک آزادی کشمیر دے بوٹے کو اپنے لو نال سگ لا کے ایک تناور رخ دی شکل دے دیتی ہے۔ اس رخ دی حفاظت کرنی پوری قوم دی ملی ذمہ داری ہے۔ شہیداں دے اس پاک مشن کو پائے تکمیل تک پہنچانا کشمیری قوم اتنے فرض بھی ہے اور قرض بھی، جس کو کما حق ہو اور نبھانے دی کوشش کر رہے ہیں۔ کشمیر دی 75 سالہ تاریخ اس چیز دی گواہ ہے کہ ظالماں اور غاصباں دے ظلم دے باوجود یہ تحریک رکی ہے نہ جھکی، اور انشاءاللہ اپنے مقصد دے حصول تکر شدت دے نال جاری و ساری رہسی۔